حضرات زیوکار قربان جاؤں مولا علی دی شان تو علی پاک نے شربت دا پیالہ ویکھیا تے فرمایا اے شربت مینوں نہ پلاؤ، اے شربت میرے قاتل نو پلا دیتا جائے، اے شربت میرے قاتل نو پلا دیتا جائے۔ علی امن تے یمان ایمان کا دے جمع یاسین ہے قرآن دا دے۔ حضرات زیوکار علی نے اپنے قاتل نو شربت پلا دیتا، اتنا نرم دل بھی کسے مسلمان دا ہو سکتا ہے۔ حضرات زیوکار لوگ زاروں کی تار رو رہے تے مولا علی فرما میرے لوگوں روو نا، تو انو رو دیا ایک کے میری بیٹی زینب پہ روندی ہے، میری بیٹی کلثوم پہ روندی ہے، میرے بیٹے حسن حسین پہ رو رہے، تو انو دیکھ کے میرے بچیاں تو بچے رو رہے۔ تو جاننا ہے کہ پچھلیاں امتاں دا بدبخت انسان کیڑا سی اور اس امت دا کیڑا ہے۔ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے اللہ و رسولہ عالم، یا اللہ جانتا ہے یا اللہ دا رسول جانتا ہے۔ حضرات زیوکار صحابہ دا طریقہ سی کہ میرے آقا دے سامنے وسن بول دے، آقا دا کنا ادب سی۔ حدیث پاک چندہ ہے ایک دن حاج دا دیاڑا، حاج دے دن تے ہر بندے نو پتہ ہے آج 9 ذوالحج دا دن ہے، عرفہ دا دن ہے۔ حج کرن دے تے آقا نے فرمایا صحابہ تو انہوں پتہ ہے آج کیڑا دن ہے؟ تے صحابہ آتے نے اللہ و رسولہ عالم، اللہ جانے تے اللہ دا رسول جانے۔ پوچھا بھئی سارا نو پتہ حج دا دیاڑا ہے تے پھر بھی آن دیو اللہ تے اللہ دا رسول جانے، وجہ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ تو اللہ دا وہ یار ہے جو آنکھیں او ہو جاندہ ہے، پاویں آج حج دا دیاڑا ہے لیکن تیری مرضی کو جور ہوئے تو آنکھیں کہ حج دا دیاڑا نہیں تے اللہ دینی تبدیل فرما دے رہے۔ آئے ہائے ہائے تو یا رسول اللہ اس تو سی آنکھیں اللہ جانے تے اللہ دا۔ علی نے عرض کی تھی یا رسول اللہ پتہ نہیں کیڑا بدبخت ہے اس امت دا تیستا اللہ تے اللہ دا رسول جانے۔ آقا نے فرمایا علی پچھلی امت دا بدبخت انسان ہو سی جن نے حضرت نوح علیہ السلام تھی اونٹنی دیاں کوچاں کٹیاں، قرآن اللہ نے فرمایا ناقۃ اللہ وسقیاہا، وہ بدبخت انسان سی اور اس امت دا وہ بدبخت انسان ہے جڑا تینوں شہید کرے گا۔ میرے آقا علیہ السلام نے مولا علی نے شہادت دی خبر دیتی۔ حضرات زیوکار اے مولا علی نے پہلے ہی پتا سی کہ میں شہید ہو جانا ہے، آقا نے بشارت دے دیتی سی۔ مولا علی جانتے بھی سن منو کنے شہید کرنا ہے، اے غلام دے علم غیب دا عالم میں سرکار دا کی عالم ہوئے گا۔ حضرات زیوکار او بدبخت عبد الرحمن ابن ملجم جدا روایتہ دے وچ نام ہوندہ ہے، ایک قاتل سی مولا علی دا۔ حضرات زیوکار اے علی پاک نہ بظاہر بڑا پیار کردہ سی، علی پاک گول اکثر آکے نے بینا علی پاک کل جانا تو پتہ چلیا جیڑا بندہ بہتا بیان کھلون والا ہوئے او دا بھی اعتبار نہیں کیتا جا سکتا۔ یاد رکھیا جی ہمیشہ اس معاملے سے بندے نو غور و فکر کرنا چاہیے اپنی دوستی دے اوتے ہمیشہ ویکھیا کرو کہ بعض اوقات بڑا قریبی بھی ایسا ڈنگ مارتا ہے جڑا انسان سوچ بھی نہیں سکتا، تو یاری دوستی انسان نو بڑی سوچ سمجھ کے لانی چاہیے۔ وہ بڑا بظاہر پیار کرتا سی مولا علی دے نال، مولا علی کو لونا جڑی دل کرنا شیل ہے جو نا مولا علی نے بھی دے دینی، تے جدوں نے لے کے جانا نا تے ایک دن مولا علی نے لوکاں نو آکھیا کہ ویکھ لو میرے نال اتنا پیار کردا لیکن انہیں ہی مینوں قتل بھی کرنا ہے۔ مولا علی نو لوگاں نے آکھیا کہ مولا علی جدو تو پتہ چوئے یہ توڑا قاتل ہے تینوں مار دیو، علی پاک نے فرمایا میں اپنی موت نو آپ مار دے وہاں جیڑی اللہ پاک نے مقرر فرما دیتی ہے، اور فرمایا کہ میں انہوں کچھ نہیں کہہ سکتا کیونکہ شریعت دا حکم ہونی دیر تک لاگو نہیں ہوندہ جنہی دے کر جرم ہو نہ جائے۔ انہیں اجے میں نے کڑا قتل کیتا یا وار کیتا ہے جڑا میں انہوں سزا دیواں لیکن اللہ دا عمر ہونا ہون چاہیے جویں میں کہہ دیتا ہے۔ حضرات زیوکار اگلے دن آیا انہوں پھر سواری دیتی، مولا علی نو لوگ کہاں لگے انہوں سواری دینا دیو، فرمایا بھئی میرے نال دا بازار پیار ہے میرے کول جنی دیر تک ہوندہ رہے گا جڑا علی کو آ جائے کدی خالی نہیں جائے گا، پاویں علی دا دشمنی کیوں نہ ہوئے۔ حضرات زیوکار وقت گزر دا رہا، ایک دن عبد الرحمن ابن ملجم بازار چ گزر رہا، ایک عورت نظر پئی بڑی خوبصورت عورت سی لیکن مولا علی دا بغض رکھن والی سی، خارجن عورت سی، قطام اس دا نام سی، قطام خارجن عورت نے۔ حضرات زیوکار جدو
اس دے چہرے تے عبد الرحمن ابن ملجم دی نظر پئی نا تے اینو او دے نال محبت ہوئی، عشق ہو گیا، اور اس نے اس نے نکاح دا پیغام بھیجا میں تیرے نال نکاح کرنا چاہتا۔ عورت دی محبت ایک ایسی چیز ہے جڑی بندے نو غدار بنا دیندی۔ حضرات ذوالفقار اس نے خارجن عورت نے آکھیا کہ میں تیرے نال نکاح کراں گی لیکن میری شرط ہے 3000 درہم مینو حق مہر دینا ہی اور نال علی نو قتل کرنا ہے، یہ میرا حق مہر ہے، میں تیرے نال نکاح کر لواں گی۔ عبد الرحمن ابن ملجم کہنے لگا اپنا مہر پاویں درہم 6000 کر لے، زیادہ کر رہا لیکن علی دا قتل چھڑ دے۔ علی نے کیوں قتل کرنا چاہنی ہے؟ تو بول کے کہنے لگی کہ ایک جنگ دے وچ علی نے میرے وڈیریاں نو شہید ماریا ہے، قتل کیتا ہے۔ حضرات ذوالفقار کہنے لگی کہ میں بدلہ لینا چاہنی ہوں علی دے کولوں، اس واسطے اگر تو میرے نال نکاح کرنا چاہنا تے میری شرط قبول کرنی پینی ہے۔ حضرات ذوالفقار مولا علی رضی اللہ تعالی عنہ دے قتل دے واسطے عبد الرحمن ابن ملجم لعنتی من گیا اور کہنے لگا کہ ٹھیک ہے میں لیکن ایک کی وار کراں گا، اگر اس وار دے نال علی شہید ہو گئے تے ٹھیک نہ ہوئے تے پھر بھی میرے والو تیرا حق میرا ادا ہو جائے گا۔ حضرات ذوالفقار وہ کہنے لگی ٹھیک ہے لیکن تلوار میری ہوے گی، انہیں بھی شرط لگائی۔ اس لعنتی عورت نے خارجن نے پوری رات تلوار نو زہر دی پان دیتی، زہر دے نال اس نو بھگو کے رکھیا تاکہ ایک کوئی وار علی دے ہوتے ہوئے تے اے علی دے زہر جڑا جسم میں سرایت کرے تے کام سارا تمام ہو جائے۔ حضرات ذوالفقار جو دن چڑھیا فجر دا ویلا، اے وقت گزرتا جا رہا سی گزرتا جا رہا، آخری رمضان مولا علی دا آیا۔ حضرات ذوالفقار مولا علی اپنا رمضان گزار رہے، کدی امام حسن دے گھر رات گزار دے، کدی امام حسین دے نال گزار دے۔ حضرات ذوالفقار تین لقمے صبح ویلے کھاندے نے، تین لقمے افطاری دے ویلے کھاندے نے۔ مولا علی ساری رات رب دی عبادت کردے رہندے نے۔ حضرات ذوالفقار جدوں 19 رمضان المبارک دی رات آئی، حضرات ذوالفقار مولا علی ساری رات جاگ دے رہے، کدی باہر جاندے نے کدی اندر آ جاندے نے۔ امام حسن فرماندے نے اساں ویکھیا کہ اج بابا جان دا جڑا رویہ سانو مختلف نظر آ رہا ہے۔ مولا علی باہر جا کے آسمان دے تاریاں ول ویکھدے نے، پھر اندر آ جاندے نے۔ حضرات ذوالفقار ساری رات جا کے مولا علی نے عبادت کیتی، حضرات ذوالفقار اللہ اللہ کردے رہے، لیکن جدوں فجر دا ویلا آ گیا اپنے پتراں نو اپنے کول بلایا، مولا علی نے وصیت فرمانی شروع کر دیتی، فرمایا تواڈے تے بڑے اوکھے ویلے ہونے نے جدوں اللہ دے دین دی خدمت کرنی ہے۔ امام حسین نے فرمایا تینوں کربلا وچ شہید کیتا جائے گا، امام حسن نے فرمایا تینوں زہر دتا جائے گا، لیکن ایک گل یاد رکھیا جے جان چاہتی ہے چلی جائے، محمد دے دین تے داغ نہیں ہونا چاہیے۔ حضرات ذوالفقار اپنے پتروں نو وصیت فرما رہے، حضرات ذوالفقار جدوں فجر دی اذان ہوئی، مولا علی نماز فجر ادا کرن دے واسطے کوفے دی جامع مسجد والے ٹر پئے، حسن و حسین بھی نال نے۔ حضرات ذوالفقار رستے دے وچ مسجد والے جاندے، اچانک بازار دے وچ کچھ بدخاں سامنے آئیاں تے آ کے بدخاں اونچی آواز وچ بول دیاں نے۔ حضرات ذوالفقار مولا علی دے اگے ہوندیاں نے، امام حسن حسین فرماندے نے اسی بڑے پریشان ہوئے، اے بدخاں اج تک اگے نہیں آئیاں، آج رستہ کیوں پیا ڈک دیے؟ امام حسن فرماندے نے میں بدخاں نو ہٹان واسطے انہاں نو مارن واسطے اگے ہویا تے مولا علی فرماندے نے بیٹا حسن اینا بدخاں نو کچھ نہ آیا کی، اینا بدخاں نو پتہ لگ گیا علی اج تو جا رہے ہیں، موڑ علی نے اس رستے تو نہیں گزرنا۔ حضرات ذوالفقار بدخاں رو رو کے کہہ رہی نے علی پاک سانو چھڑ کے نہ جاؤ، تواڈے بغیر ساری زندگی گزرنا مشکل ہو جائے گی۔ حضرات ذوالفقار مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے بیٹھو میری زندگی دا آخری ویلا کریے۔ حضرات ذوالفقار چلدے چلدے جدوں مسجد وچ آ گئے، مولا علی نے نماز نہیں چلائی۔ حضرات ذوالفقار فجر
فجر دیا سنتیں ادا فرمائے پہلی رکعت مکمل کیتی ہے دوسری رکعت سجدے والے آ رہے حضرت زواکار عبد الرحمن ابن ملجم لعنتی مسجد دے دروازے دے پیچھے چھپے آئے تلوار لے کے کھلوتا ہے جدو مولا علی سجدے والے جان لگے اس لعنتی نے تلوار دا وار کیتا حضرت زواکار ایسا وار کیتا مولا علی دے سر تے لگیا حضرت زواکار مولا علی دے سر دے دو ٹکڑے ہو گئے مولا علی دے سر دے وچ خون دے فوارے نکلے حسن حسین دوڑے پہ لوگ دوڑ کے آ گئے حضرت زواکار عبد الرحمن ابن ملجم نے اپنے آپ نو بچان واسطے کئی تلواراں دے نال کئی مسلماناں نو شہید کیتا حضرت زواکار تے دروازے ول دوڑن لگ پیا لیکن لوگاں نے گھیرا پا کے اس لعنتی نو قابو دے وچ کیتا حضرت زواکار مولا علی دے سر مبارک نو کپڑے دے نال لپیٹیا کوبا قربان جاواں علی دی شان تو حضرت زواکار علی دے سر دے دو ٹکڑے ہو گئے لیکن بول کے کی فرماندے نے بیٹا حسن اگے ہو فجر دے فرض پڑھا فجر دی نماز دا ویلا پیا چوندا ہے علی نو نماز نہ کنا پیار ہے سر دے وچ خون دے فوارے نکل رہے لیکن فرماندے نے اگے ہو نماز بڑا فجر دی نماز جا رہی حضرت زواکار امام حسن نے نماز پڑھائی علی لوگ ویکھ کے حیران ہو گئے کہ علی نے پھٹے سر دے نال دو ٹکڑیاں دے وچ نماز فجر نو مکمل فرمایا حضرت زواکار جدوں مولا علی نو لے کے گھر وچ آئے 19 رمضان دی رات ضرب لگی 21 رمضان آ گئی 21 رمضان نو آپ دی وفات ہوئی لوگ رو رہے آخری ویلہ حضرت مولا علی دا حضرت زواکار مولا علی دی بارگاہ شربت پیش کیتا گیا علی پاک کس نے تناول فرماؤ حضرت زواکار قربان جاواں مولا علی دی شان تو علی پاک نے شربت دا پیالہ ویکھیا تے فرمایا اے شربت مینوں نہ پلاؤ اے شربت میرے قاتل نو پلا دیتا جائے اے شربت میرے قاتل نو پلا دیتا جائے علی امن تیمان ایمان قدر جمع یاسین ہے قرآن دادر حضرت زواکار علی نے اپنے قاتل نو شربت پلا دیتا اتنا نرم دل بھی کسے مسلمان دا ہو سکتا ہے حضرت زواکار لوگ زاروں کی تار رو رہے تے مولا علی فرماندے نے لوگوں روو نا توانو رو دیا ایک کے میری بیٹی زینب پہ روندی ہے میری بیٹی کلثوم پہ روندی ہے میرے بیٹے حسن حسین پہ رو رہے توانو ایک کے میرے بچیاں تے بچے رو رہے حضرت زواکار اپنی بیٹی تے اپنی بیٹیاں نو سینے نہ لا لیا حضرت زواکار مولا علی بھی روندے نے حضرت زواکار اچانک مولا علی نے فرمایا اوے لوگوں پیچھے ہٹ جاؤ اوے لوگوں پیچھے ہٹ جاؤ اوے سامنے دروازے والے کو میرے آقا مینوں فرماندے نے مولا علی نے کیا رستہ چھوڑ دیو مینوں اپنے آقا دی خوشبوواں آ رہی نے ابو بکر عمر عثمان میرے یار مینوں لین واسطے آ رہے حضرت زواکار مولا علی رضی اللہ تعالی عنہ دی روح مبارک 21 رمضان المبارک دی رات اس طرح قبض کیتی گئی حضرت زواکار اس دردناک طریقے دے نال مولا علی پاک نو شہید کیتا گیا حضرت زواکار لیکن یاد رکھیا جے کہ مولا علی پاک دی شہادت ہے حضرت زواکار جس دے سینے وچ مولا علی پاک دا پیار ہوئے او کدی علی دے بغضیاں دے نال پیار نہیں کر سکدا جیڑا علی نال محبت کرن والا او علی دے دشمنہ ہمیشہ دشمنی رکھے گا میرے آقا دا فرمان ہے جیڑا میرے نال پیار کرنا چاہتا ہے میرے علی نال پیار کرے اور جیڑا علی نال پیار نہیں کردا او میں محمد دا بغض رکھدا ہے اس تو علی نال پیار نہیں کردا اللہ پاک سانو مولا علی رضی اللہ تعالی عنہ دی پکی محبت نصیب فرمائے